تیاں نو ویکھ کے کدی پریشان نہ ہوویں تیاں نو ویکھ کے صفے ماتم نہ بچا لیں میرے آقا نے فرمایا تیرے گھر تے خدا دیاں رحمتاں آ گئیاں اے تے تن پرایا دعا اے دے واسطے کری اللہ اے دا نصیب چنگا کر دے اینو کدی سکھ دی تکھ دی دعا نہ آوے اللہ سکھی جمان دین ہواواں ٹھنڈیاں اینو آفدیاں رہن مسلمانوں عاشق کہندا تھیاں لئی اوے پردیس بے باب آتے پتراں لئی جاگی ہیرا چپ رہنا اوے منہ ککھ نہ کہنا واتیاں دیاں تک شیرا پتر تے بڑیاں ڈیمانڈاں کر دائی تے تھی نے کدی ڈیمانڈ نہیں ہو کی تھی اے تھیاں تیرے پیار کھٹن والیاں تھیاں اپنے ماپیاں دے کپڑے سوارن والیاں اے تھیاں اپنے باپ دی جتی اگے لے آکے پالش کر کے رکھن والیاں اے ناول وے کے پریشان نہ ہو جائیں آقا علیہ السلام نے فرمایا بیٹی دے وے رب یا بیٹا دے وے او دے کن وچ آدان پڑھ کے میری سرکار نے فرمایا 7 دنوں تو بعد سر دے وال اتارے جان بیٹے دے اور سرکار نے فرمایا چاندی برابر صدقہ بھی کری صدقہ کرنے تو بعد اللہ نے توفیق دیتی تے عقیقہ کر کے او دے سر تو مصیبتاں دور کر دے سرکار نے مولا حسن دا عقیقہ کیتا مولا حسین دا کیتا عقیقہ سرکار نے بچے دے 2 بکرے اور بچی والوں 1 بکرا نر ہوئے یا مادہ سرکار فرمایا جس ویلے تسی عقیقہ کر دیو نا جیڑا بچہ دنیا تے آیا ہے اگر کسی مصیبت او دا سامنا بھی کرے گی اس خیرات دے صدقے دے نال اللہ تعالیٰ مصیبتاں ٹال دے گا بولو مصیبتاں نالے جناب عقیقہ کریا کرتے نالے ونڈیا کر آنڈیا گوانڈیاں پڑوسیاں نو وانڈا خوشیاں منایا کرا کے بجائے جتھے لڈو وانڈنا برفیاں وانڈنا ایتھے رسگلے چل دے نے مسلمانوں بڑیاں بڑیاں پارٹیاں چل دیاں نے اوتھے جانور لیا کے دعوت اپنے رشتے داراں دی بھی کر اڑوس پڑوس دی بھی کر نالے انہاں نوں دعوت کھوا تے خوشیاں کر نالے آ کے میری آنے والی آکھے میری آنے والی میری آنے گرمی بھی ہے تے قبر دی گرمی یاد آئے گی ایک باری گاج کیا کوئی میری آنے تیرے عشق میں انہیں نیک تمہیں بنانا مدنی مدینے پڑھو پڑھو آکھوے مدنی مدینے ایسا شخص جنہوں رب تعالیٰ نے تھیاں ہی تھیاں دیتیاں نے بیٹے نہیں دیتے میں ویکھیا کہ کائنات دے بڑے بڑے آستانے آتے جا کے تو ماما خدا جانڈا کیسے کیسے تویزات لے کے ٹکرا مار مار کے اولاد جیسی نعمت واسطے تڑپ رکھ دیاں نے تانگ رکھ دیاں نے سکھ رکھ دیاں نے اللہ کوئی ایک پتر عطا کر دے اگر نہیں تو ربا منو تھی کوئی عطا کر دے میں ایسے ماپے ویکھے نے کہ جڑے تیاں بھی مانگ دے نے اور بیٹیاں واسطے بھی تڑپ تے تانگ رکھ دے نے حضرات یہ او ایسا میوہ ہے اولاد دا آپ حضرات میری تائید کرو گے کہ کروڑا روپے دا بنگلہ ہوئے کوٹھی آدمی بنا لے وسیع احاطہ ہوئے اس دا لیکن اس دے اندر ایک چھوٹے چھوٹے بچے جڑے نے کھیلن والے جگر دیاں بوٹیاں اگر یہ نہ ہون تو ویڑا کھان نو پیندا ہے انہاں تو بغیر رونقاں نہیں بچیاں تو بغیر بہار نہیں بچیاں تو بغیر والدین دا بڑھاپے وچ سہارا نہیں رب تعالیٰ نے جتھے ماں پیو دے حق دیتے نے نہ بیان کیتے نے
میں آپ حضرات نو اولاد دے بھی حقوق دسنا چاہنا کہ جس طرح بچہ ایک اپنے ماں پیو دا ادب کردا ہے، اللہ تعالیٰ نے باپ واسطے ماں واسطے اولاد دے حقوق کی بیان فرمائے۔ اور یہ ایسا میوہ ہے کہ جنوں سیدہ اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ بھی اس طرح چولی کر کے کہندی رہیاں ربا منو بھی کوئی بیٹا عطا کر دے، تو اللہ تعالیٰ نے سورہ کوثر نازل فرما دیتے۔ سورہ کوثر نازل فرمائی کیوں کہ بیٹے نبی پاک دے ہے نہیں، حضور دی اولاد ہے، اے نہیں کہ نبی پاک دے بیٹے نہیں، لیکن نبی پاک نے بیٹے دے کے بچپن وچ ہی واپس لے لے، کیونکہ اگر بیٹا نبی پاک دا ہوندا تو نبوت دا سلسلہ اگے چلدا۔ رب تعالی نے نبوت دا سلسلہ ختم کرنے واسطے نبی پاک دیاں بیویاں اور سرکار دے دل نو بھی راضی کیتے کہ محبوبہ اولاد جیسا نعمت، اولاد جیسا میوہ بھی تینو دے دیتے اور نبوت دا دروازہ بند کر دیتے۔ حضرات اسی تینو او کوثر سورت عطا کرنے ہاں، انا اعطیناک الکوثر۔ پیارے عائشہ تے اے کہہ رہی ہے نا بیٹا عطا کر، اسا سونیا تینو ایسا خزانہ عطا کر دیتا ہے جڑا جہان اس خزانے دا فیضان لٹدا رہے گا، خزانہ او کدی ختم نہیں ہو سکدا، کھان والے رج جان گے، سونیا تیرا خزانہ کدی ختم ہو سکدا کثیر وچوں کوثر عطا کیتا ہے۔ تو حضرات اس خزانے واسطے اللہ دے نبی ہاتھ چوک کے دعاواں منگ دے رہے۔ نبی کیڑا ہے؟ 40,000 نبیاں دا بھاؤ۔ ایک واری آکھو سبحان اللہ، جڑے ستے پیو چپ رہنا باقی تے اچھی آکھو نو سبحان اللہ۔ 40,000 نبیاں دا بھاؤ، جد الانبیاء، شیخ الانبیاء، جدی نسل وچوں میرے آقا پیدا ہوئے، انہاں بھی ہاتھ چک لے، بڑھاپا، ہڈیاں، سفید داڑھی، ذوف، کمزوریاں آ گئیاں۔ حضرات جنہوں کہنے اولاد دی تمنا تے توقع ختم ہو گئی، اللہ دی پیارے خلیل نے ہاتھ چوک کے عرض کی تھی مولا یار چو بنایا ہی، دوست تو بنایا ہی، مولا میری ایک التجا قبول کر لے، اور بھی تو دعاواں میری مندیاں دی، مولا اے بھی دعا قبول کر لے۔ خالق کائنات نے ابراہیم علیہ السلام دی دعا نو قرآن وچ ریکارڈ کیتا ہے۔ خالق کائنات نے ارشاد فرمایا، خلیل ہاتھ چو کے دعا مانگدا رب حبلی من الصالحین۔ یا اللہ میں تیرا خلیل، میں تیرا نبی دعا مانگنا یا رب العالمین، بڑھاپا میرے تے آ گیا، کمزوریاں آ گیا نہیں، یا اللہ ایک صالح فرزند عطا فرما، بیٹا عطا کر، یہ رب العالمین اولاد تو میری گود خالی ہے مولا، اولاد عطا کر۔ جد الانبیاء شیخ الانبیاء جناب ابراہیم علیہ السلام اولاد واسطے تانگ دے پینے، اولاد واسطے تڑپ دے پینے، اللہ کریم نے فرمایا میرے پیارے خلیل اگر ایک منگیا اسی ایک نہیں، اسی 40,000 تیری اولاد وچ عطا کر دیاں گے، 40,000 نسل دا باپ تینوں بناواں گے۔ پھر آپ دی نسل وچوں 40,000 شہزادے پیدا ہوئے۔ حضرات پھر شہزادے بھی کیسے جڑے سارے رب دے نبی بن گئے، بولو سارے رب دے۔ یہ دعا دا انداز وکھنا رب حب لی، یا اللہ عطا کر، پتر عطا کر، من الصالحین تے چنگا پتر دیویں۔ کیسا پتر؟ سارے بولو کیسا پتر؟ ثابت ہویا اولاداں واسطے دعا کرنا نبیاں دی سنت ہے، اور اے دعا نہ کرو کہ یا اللہ کوئی ڈکیت پتر عطا کر، کوئی بدماش بیٹا عطا کر، یا اللہ پتر او دیویں جڑا صالح ہوئے، رات جا کے رب نو بھی منا لے، مصطفیٰ نو بھی، رب نو بھی منائے، مصطفیٰ نو بھی منائے، ایسا بیٹا عطا کری۔ حضرات ثابت ہویا چنگے پتراں واسطے دعا کرنا نبیاں دی سنت ہے، نیک اولاد واسطے دعا کرنا۔ اللہ دے پیارے خلیل دعا مانگ دے رہے، یا اللہ نیک بیٹا عطا کر، صالح بیٹا عطا کر۔ اللہ تعالیٰ نے جناب ابراہیم علیہ السلام دی اولاد وچوں ساڑھے آقا علیہ السلام نو میں پیدا فرمایا، اور میرے آقا علیہ السلام تے دعا ماں علیحدہ منگیا، ربنا
وبعث فیہم رسولا یا اللہ زندگی دا مزہ تا آئے گا جے آمینہ دا لال میری گود وچوں پیدا فرما دے میری نسل وچوں پیدا فرما دے میری لڑی وچوں پیدا فرما دے خالق کے کائنات نے فرمایا پیاری ابراہیم تینوں میں اسحاق جیسے بیٹے عطا کرانگا میں تینوں اسماعیل جیسے بیٹے عطا کرانگا میں تینوں بڑے بڑے شانہ والے بیٹے عطا کرانگا 40,000 بیٹیاں دا باپ بنا دیاں گا سارے آندیاں شانہ ایک پاسے آمینہ دے لال دا مقام ایک پاسے ایسا مقام عطا کرانگا ایسا بیٹا عطا کرانگا پتر چنگا ہوئے تے باپ ناز کر دے اگر مرید چنگا ہوئے تے پیر مان کر دے اگر غلام چنگا ہوئے تے آقا مان کر دے حضرات پڑوسی چنگا ہوئے تے پڑوسی مان کر دے صدقے جائیے آقا علیہ السلام دے جنہ دے والد گرامی مان کر دے ہونگے یا اللہ منو او بیٹا عطا کیتا ہے جڑا تیرا بھی محبوب بن کے آیا ہے اور میرا بھی شہزادہ بن کے آیا ہے اے وینی اعلیٰ حضرت نے کیا سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی سب میرے آقا دے غلاموں آقا دا ذکر خیر ہو رہا باپ بھی چنگا تے اولاد بھی چنگی ایک باری بابا دے بلا دیا کوئی سب رسولوں سے اعلیٰ سب رسول خالق کائنات ری اسماعیل اللہ عطا کر دیتے جناب اسماعیل پہلا بیٹا عطا کیتا 90 سال یا 99 سال دی عمر دے اندر اور خالق کائنات ری دوجا بیٹا عطا کیتا جناب اسحاق علیہ السلام 114 سال دی عمر مبارک دے اندر اللہ تعالیٰ چاہے اللہ فرماندا میری شان ہے ان اللہ علی کل شیء قدیر اگر میں چاہواں تے بڑھاپے وچ بھی اولاد عطا کر سکنا وا انہوں نبی ترستے رہے اڈیک دے رہے یا اللہ کدی کوئی پتر عطا کر اللہ نے اسماعیل بھی دیتا تے اسحاق بھی دیتا آکھو سبحان اللہ ایک او بھی نبی سی جن نے بی بی مریم دے حجرے وچ کھلو کے ہاتھ چوک لے سن دیکھو میں عرض کر رہا اولادہ واسطے اسی بھی نہیں تڑپ دے اولادہ واسطے نبی بھی التجامہ کر دے رہے یا اللہ کوئی چنگا پتر عطا کریں چنگا صالح پتر کدی بدماش بیٹے واسطے دعا نہ کرو کدی ایسے گناہگار عیاش بیٹے واسطے دعا نہ کرو دعا ایک کرو اللہ اگر اولاد عطا کری تے نفع والی عطا کری جدے کولوں میں قبر وچ بھی ٹر جاواں تے مینوں نفع پہنچدا رہے امام محمد غزالی رحمت اللہ علیہ آپ نے فرمایا کہ اپنی اولاد نو اس طرح دی تربیت دے ایسی تربیت دے کہ تیرے مرنے تو بعد او تیرا بچہ قبر تے آن کے سورت یاسین پڑھے سورت رحمان پڑھے سورت ملک پڑھے سرکار فائدہ کی ہوئے گا فرمایا قبر تو بار سورتہ پڑھے گا قبر تیری سورتہ پڑھن دی برکت دینال بکائے نور بن جائے گے تے پتر تے یہ ہو جائے ہونے چاہیے دینا تے جڑے پتر نماز جنازہ ہی نہیں پڑھنا ہوں جڑا پتر پیو کھلو پیچھے کھلو کہ میت دے باپ اگے چار پائی تے لیٹے ہے ڈیڈ باڈی تے پتر اے بھی نہیں کہہ سکے اللہم اغفر لحینا و میتنا و شاہدنا و غائبنا بیٹا تے بھی نہ کہہ سکے امام غزالی رحمت اللہ تعالی علیہ آپ فرماندے نہیں تینوں اللہ پاک بیٹا عطا کرے تینوں چنگی تعلیم عطا کر صالح جناب بیٹا انہوں بنا دے چنگا بیٹا انہوں بنا تاکہ قبر دے اندر جناب تیری او دیاں لینا چل دیاں رہن او دا فیضان چلدا رہے قبر تو بار کھلو کے سورت یاسین دی تلاوت کرے اور قبر تیری بکائے نور بن جائے گی آپ ایک لے اولاد نہ ہوئے تے دنیا تے نام لین والا کوئی نہیں ہو رہ جاندہ ماں پیاں دا نام مٹ جاندہ ہے مسلمانوں ماما دا نام لین والا کوئی نہیں ہوندہ باپ دا نام لین والا کوئی نہیں ہوندہ
ہوتا اگر اولاد نہ ہوئے اے بڑھڑے ماپیاں دا سہارا اولاد ہوندی آ اور انہاں واسطے خدمت تے توادے واسطے بچیاں نو منگیا جاندا ہے ایک نبی دا نام ہے جدا نام ہے جناب زکریا علیہ السلام حضرت بی بی مریم دے حجرے وچ آ گئے آن کے ویکھیا بے موسمے پھل ویکھے حضرت بی بی مریم دے کول پوچھیا قالا یا مریم انا لاکی ھذا اے مریم تیرے کول بے موسمے پھل کون دے کے چلا گیا بی بی مریم بولیاں کہن لگیاں قالت ہوا من عند اللہ اے پیارے خالو جان نیلی چھت دا وارث منو بے موسمے پھل عطا کر کے چلا گیا ہے حضرات گرامی تالا بجیا ہویا کنڈا لگا ہویا بند کمرے دے اندر بی بی مریم لیٹیاں ہویاں نے حضرت زکریا علیہ السلام نے بے موسمے پھل ویکھے اور پوچھیا تینوں بے موسمے پھل دین والا کون ہے اگو جواب آیا قالت ہوا من عند اللہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب او اللہ مینوں رزق عطا کردا جڑا بغیر حساب دے سب نو عطا کردا ہے اب میرے وال ویکھنا ذرا جناب زکریا علیہ السلام پیراں والے پاسے کھلوتے سن بی بی مریم چند مہینیاں دی عمر تے اللہ دے پیارے نبی جناب زکریا علیہ السلام بے موسم پھل ویکھے تے خیال اپنے وال آ گیا خیال اپنے وال چلا گیا ربا جی مریم نو بے موسم پھل دے سکنا تے کام تے ادھر بھی بے موسمہ ہویا پہ ہے بڑھاپا آ گیا ہے اولاد کوئی نہیں یا اللہ اولاد کوئی نہیں گھر وچ اے اکھاں دی ٹھنڈک اکھاں نو ٹھنڈ پہچان والے خدا دی قسم کاری جہانگیر صاحب جتنا بھی باپ تھکیا ہوئے نا جدو گھر جاندا ہے اولاد دے نال جا کے ایک باری ملاقات کردا ہے نا ساری دیہاڑی دی تھکاوٹ پیو دی اس ویلے اتر جاندی ہے ساری زندگی ساری دیہاڑی دی تھکاوٹ پتر ایک کوئی جناب معانقہ کر کے نا گلے مل کے تے ساریاں تھکاوٹاں اتار دیندا ہے حضرات جناب زکریا علیہ السلام نے اس کی ربا بے موسمہ پھل تے ادھر بھی ہو گیا ہاتھ چک لے آکھو سبحان اللہ جڑیاں گلاں جناب زکریا نے کیتیاں میں تانوں سنان لگا رب تعالیٰ نے قرآن وچ ریکارڈ کیتا ہے تاکہ انہاں نوں پتہ لگ جائے اللہ دے کول اولاد منگنی ہوئے تے کیویں دی اولاد منگی دی ہے خالق کائنات نے ارشاد فرمایا زکریا علیہ السلام نے ہاتھ چوک کے دعا منگی ہنالک دعا زکریا ربہ قال رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء مریم نو بے موسم پھل دین والیا اے میرے رب العالمین میں تیرا نبی زکریا علیہ السلام دعا پیا مانگنا یا اللہ مینوں اے بھی پتا تو میری دعا قبول فرمائے گا میری دعا نو سن لے گا میرے مالکا مینوں بھی فرزند عطا فرما صالح بیٹا عطا فرما چنگا بیٹا عطا فرما حضرت بی بی مریم دے حجرے دے اندر 2 رکعت نفل پڑھے آپ نے اجے سلام نہیں پھیریا تے اللہ نے بشارتاں پہلے نازل فرما دتیاں اجے سلام پھیریا ہے چہرے تے دعا مانگ کے ہاتھ نہیں پھیریا اللہ کریم نے فرمایا جبرائیل سدرہ چھوڑ مولا کرنا کیے فرمایا نالے سلام لے جا نالے رب دا پیغام لے جا مولا کتھے جانا کتھے فرمایا مریم دے حجرے وچ بی بی مریم دے حجرے وچ ایک میرا نبی ہاتھ چک کے اولاد واسطے دعا مانگدا ہے جا کے اولاد دیاں بشارتاں دے تے بشارت دے نال اے آکھی اللہ تانوں بیٹا عطا کرے گا جس بیٹے دا نام ہوئے گا جناب یحییٰ علیہ السلام کی نام ہوگا جناب اب مہربانی فرماؤ کی نام ہوگا جناب یحییٰ علیہ السلام بچہ پیدا ہون تو پہلے نام رکھی دا یا بعد وچ ویسے پاکستان وچ ایک ایسی قوم ہے جڑا پہلے بھی نام رکھ لیندے وہ پہلے ہی اندر اے پیدا ہوئے گا تے اے نام رکھنا ہے دا حضرات گرامی آقا دے دیوانے ہوتے مستانے ہو خالق کائنات نے بشارتہ نازل فرما دیتیاں جبرائیل بشارت لے کے آ گیا اے پیارے زکریا علیہ السلام
تانوں اللہ بیٹا عطا کرے گا، صالح اولاد عطا کرے گا، او دا نام ہوئے گا یحییٰ علیہ السلام۔ آقا دے دیوانے صحابہ تے ہویا جناب زکریا علیہ السلام چاندے تے بیت المقدس وچ بھی آن کے دعا کر سکدے سن، اگر چاندے تے اپنے گھر وچ بھی جا کے دعا کر سکدے سن۔ بی بی مریم دے حجرے دے اندر دعا مانگ کے اللہ دے نبی نے صحابہ تے کر دیتا کہ منگیا کرو ولیاں دے ویڑے جا کے دعاواں، منگیا کرو ولیاں دے کول جا کے دعاواں، جنہ ولی دے نیڑے کھلو کے دعا منگو گے اللہ اونی جلدی قبول فرما لیندا ہے۔ جنہ نیڑے ہو کے دعا منگو گے، ماشاء آگئے ہو، اچھا جنہ نیڑے ہو کے دعا منگو گے نا اللہ تعالیٰ اونا جلدی قبول فرما لیندا ہے۔ تائیوں تے میں کہنا ہونا کہ ولیاں تے نبیاں دے در تے مقبول دعاواں ہوندیاں نے، ویا کوئی ولیاں تے نبیاں دے در تے ولیاں تے نبیاں ہلو جلو یار ستیانوی جگہ تے بلا کے آ کوئی ولیاں تے نبیاں دے در تے میں کہ بول دو ہڑے وگی دینے جدوں ہنجواں دے پھر معافی خطاواں ہوندیاں نے، ہڑے وگی دینے جدوں ہنجوں آکھو نا ہڑے وگی دینے جدوں پھر معافی خطاواں اللہ دے نبی بھی اڑیک دے رے ان اولادہ واسطے تانگ دے رے سکھ دے لے کے بیٹھ دعا کر دے رے رب العالمین بیٹا عطا فرما، صالح فرزند عطا فرما۔ ادھر جناب زکریا علیہ السلام نو بشارتیں آ گئیاں، سلام جناب زکریا نے پھیریا، جبرائیل کھڑے ہوئے نے آکھیا مبارک ہوئے اللہ بیٹا عطا کرے گا یحییٰ علیہ السلام۔ اچھا بڑھاپے وچ پیو نو پتہ لگ جے اللہ مینوں اولاد عطا کرے گا، ہووے بڑھاپا، سمجھے کی ہووے بڑھاپا ہووے تے اللہ بیٹے دی بشارت عطا کر دے، امیدہ لگ جن۔ ایمان نال دسو باپ خوش ہوندا ہے یا ناراض ہوندا ہے؟ ناراض ہوندا ہے یا خوش ہوندا ہے؟ حضرت زکریا علیہ السلام اس لیے خوش ہو گئے، خوش ہو کے پوچھا جانے والے اینا تے دس وہ جڑا بیٹا رب مینوں عطا کرے گا وہ بیٹا کیسا ہوئے گا؟ ارشد رضوی اگے بہ کے سوں تو نہیں جائے گا کدھر؟ کوئی گل نہیں پانی ہے پھر کی ہویا، مینوں لوڑ ہوگی میں مانگ لاں گا، گھبراؤ نہ سے۔ اچھا درود شریف پڑھو تو کس نے میرا ساڑھ ہے کوئی نہیں میں پی کے آیا گھبرانا تو جو تقریر سے رکھیا کرو تے مزہ بہتا ہوندہ، جے سجے کھبے کرو تے مزہ نہیں ہوندہ۔ سمجھ لگے جے نعرہ تکبیر، نعرہ رسالت، او بیٹے کنیاں صفتہ ہونگیاں، کنے کمال ہونگے؟ تو جبرائیل امین کمال بیان کر رہے ہیں، کہندہ مصدقم بکلمات من اللہ سیدم و حسورم و نبیم من الصالحین۔ اللہ تو انہوں یحییٰ بیٹا عطا کرے گا جیڑا سید بھی ہوئے گا، عورتہ تو بچن والا بھی ہوئے گا، اور نبی بھی ہوئے گا تے نال نال رب دا ولی بھی ہوئے گا۔ وہ دی زندگی ساری پکیدہ ہوئے گی، اور ایک موقع تے اللہ انہوں نبی عطا فرمائے گا۔ ثابت ہندہ ہے چنگے پتران واسطے دعاواں منگنا اے نبیاں دی سنت ہے۔ دعا منگیا کرو یا اللہ صالح بیٹا عطا فرما، چنگا بیٹا عطا فرما، نیک بیٹا عطا فرما۔ مولانا محمد الیاس قادری رحمت اللہ علی الیاس قادری صاحب امیر دعوت اسلامی مدد اللہ علی، آپ بول اٹھے، آپ نے ایک بہت پیارا ان آیتہ دا ترجمہ کیتا ہے شاعرانہ انداز میں۔ مولانا محمد الیاس قادری زیدہ مجدوا بولے کہنے لگے میری آنے والی نسلیں، وے میری آنے والی جنہ بے توجہ کی تیجے انہی توجہ کرو تاکہ ذوق ایک بحال ہو جائے۔ آکھوے میری آنے والی نسل
تیرے عشق میں ہی مچی ہلے میری آنے والی نسل تیرے عشق میں ہی مچی لے انہیں نیک تم بنا انا مدنی مدینے لے مدنی جدہ اولاد کوئی نہیں میں دعا کرنا اللہ نو اولاد عطا فرما جدی اولاد ہے اللہ او دی اولاد رو تابعدار بنائے سمجھ لے کہ جی اے دعاواں چنگیاں منگیا کرو تسی بھی کسی دی اولاد ہو تواڈی بھی اگو کوئی اولاد ہے اولاد ہمیشہ چنگی میں کئی لوگ کرو ستیاں بھی دیکھے ہے وہ کہہ رہے اے دے نال تے پترا تو نہ ہی جم دو تے چنگا سی انج دے بھی محاورے ماں پیو نو بول دیاں ویکھے ہے لیکن جے باپ کدی این دی دعا کرے نا باپ اللہ تعالیٰ اس باپ دی کدی دعا نو رد نہیں جے فرماندا باپ قبر جی ٹر گیا وہ دی قبر تے جا کے دعا مانگو اللہ تعالیٰ قبر تے جان دی برکت نال دعا ماں مشکلہ حل فرما دے گا ایک باری مسجدی فضا گونج کے آکے آکھوئے میری آنے والی تیرے عشق میں ہی مچی ہلے میری آنے تیرے عشق انہیں نیکی تم بنانا مدنی مدینے لے مدنی حضرات اللہ نے بیٹا عطا کیتا مسلمان صاحب سب تو پہلے ماں باپ دا کی حق کے او دیتے حضرات باپ اور ماں دا حق کی یہ بیٹے تھے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جس ویلے اس بچے نو دائی غسل دے لینا غسل دینے تو بعد سب تو پہلے او دے کان وچ اذان پڑھی جائے کی پڑھی جائے اذان پڑھی جائے تاکہ انہوں پتہ لگے کہ میں مسلمانہ دے کارج پیدا ہویا ویسے یاد رکھ لو بچہ جیڑا بھی پیدا ہوندہ ہے فطرت تے پیدا ہوندہ ہے اور اگے والدین جیسی تربیت دیں گے ویسا مذہب اختیار کرے گا بچہ پاک ہی پیدا ہوندہ ہے آقا علیہ السلام فطرت تے پیدا ہوندہ ہے آقا علیہ السلام دے غلاموں میرے آقا نے ارشاد فرمایا اللہ تینوں بیٹا عطا کرے او دے کان وچ اذان پڑھتے آقا علیہ السلام دی سنت کیسی ہے سجے کان وچ 3 مرتبہ اذان پڑھنا سجے کان وچ 3 مرتبہ اذان پڑھنا یاد رکھ لو کاریو تسی بھی تے سارے آنے والے ساتھیو اللہ تانوں بیٹا عطا کرے او دے کان وچ اذان پڑھنا اللہ اکبر سبحان اللہ میں اذان تا پڑھیے وچ بندے چپ کر کے بیٹھے انہوں او بھی بلاؤن لگا کیونکہ جدو خوف پہ جے نا بندے تے ادو اذان پڑھنی چاہیے دی کی خیال ہے آپ بندے وچ آن کے میرے ول ویکھی جاندے نو بول دے نہیں میں انہاں نے پتہ نہیں بمب تے نہیں مارن واسطے کوئی آن کے بہ گیا تلاشی لینی پینی ہے جدو قبر وچ مردہ جاندا ہے نا قبر وچ تے نبی پاک دی حدیث ہے او دے تے اوکھا ویلا ہوندا تے قبر تے کھلو کے بھی اذان پڑھیا کرو ہوں تو اعلان کی بجائے اذان ہی پڑھا گا شاید تسی سبحان اللہ کہہ چھڈو تاکہ میرا خوف زائل ہو جائے اذان پڑھیا کرو اللہ اکبر سبحان اللہ کہ جی رب دا نا آیا کان وچ بچہ جے چھوٹا ہے یاد رکھ لو اجے سائنسی اعتبار نال او سن نہیں سکدا اجے او ویکھ نہیں سکدا بول نہیں سکدا 40 دنوں تو بعد او دا انداز کچھ اور بننا ہے حضرات کان وچ اذان سرکار فرما 3 مرتبہ اذان پڑھو سجے کان وچ اور کھبے کان وچ تکبیر پڑھی جائے پتہ لگے نبی پاک دے غلاماں دے گھر وچ عاشق رسول بچہ پیدا ہویا ہے میں تے کہاں گا نالے اذان پڑھی تے نالے دعا منگی میری آنے والی نسل میری آنے والی نسل تیرے عشق میں
وسیلے میری آنے واہ مولانا الیاس قادری کیسا سانو کلام دے چھڑیا جے مزہ آ گیا نظارے آگے قرآن دیا آیتاں دی تفسیر شیراں دے وچ تساں اس طرح نقشہ کھینچ دیتا میری آنے والی تیرے عشق میں انہیں نیکی تم بنا انا مدنی مدنی مدینے مدنی نبی پاک دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ مخدومہ کائنات حسنین کریمین دی اماں جی محمد دے جگر دا ٹکڑا زہرا دے گلشن وچ پہلا پھول کھڑیا مولا حسن نبی پاک دے کل اطلاع پہنچی یا رسول اللہ نے تواڈی بیٹی نو بیٹا دیتا ہے سونیا نانا بن گئے ہو کی بن گئے ہو میرے آقا نانا جی بن گئے حضور آئے آن کے امام حسن نے اٹھایا یہ ہوئی طریقہ امام حسین دی واری سے حضور نے اٹھایا صدقے جائیے اس امام حسن دے جنہوں چوڑی وچ رسول اللہ نے پایا ہے سرکار نے پہلا کام کی کیتا ایتھے میں کی آکھاں گا انکم الرجس اہل البیت اللہ تعالیٰ نے ہر قسم دے رجس تو ہر قسم دی پلیتی تو پاک پیدا کیتا ہے میرے نبی پاک نے اذان آکھی اذان میرے کملی والے آقا نے جناب حسن پاک دے کن وچ اذان آقا نے پڑھی اور مولا حسین دے کن وچ اذان میرے آقا نے پڑھی اور کھبے کن وچ اذان سرکار نے اقامت آکھی اذان پڑھ کے آقا نے ہونگے پیارے حسین اے پترا اس آواز دی لاج رکھ لئی اے بیٹا تیرے کن وچ اذان پڑھن والا کوئی معمولی آدمی نہیں شریعت دا بانی تے شریعت دا وارث اذان پیا پڑھ دے حسن تے حسین کہندے ہونگے نانا ایسی لاج رکھاں گا جدوں شریعت دیاں تھجیاں اڑدیاں ہونگیاں نانا تیرے اس آواز دی لاج اس طرح دی رکھ جاواں گے اسی سجدہ زمین تے کر جاواں گے قرآن نیزے دی نوک تے پڑھ جاواں گے میرے آقا نے لو جی اذان سرکار وقت تھوڑا ہے موضوع زیادہ ہے اذان سونے نے پڑھی صدقے جائیے اس شہزادے تمہیں جنہ دے کان وچ رب دا ماہی اذان پڑھ رہا ہے اذان تے جناب فاطمہ دا ویڑا تے رسول اللہ اذان پہ پڑھن اذان پڑھی نا سرکار نے اقامت آکھی اقامت کہن تو بعد سرکار نے فرمایا فاطمہ گھر وچ کوئی کھجور ہے گھر وچ کوئی کھجور ہے جی آقا فرمایا لے کے آ نبی کریم نے کھجور اپنے منہ وچ پا لئی جنہوں پنجابی کے اندر گڑتی دینا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے منہ مبارک وچ کھجور نو چبایا نرم کیتا نرم کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دینی میرے آقا دا فرمانے علی شان حدیثہ پھریاں پیاں نے روایتہ پڑھ کے بیک لو میرے کریم آقا نے اپنا لواب دہن شریف پورا لگا کے کھجور دے نال انہوں نرم کر کے مولا حسن دے تالو دے نال لگا دیتا بلکہ میں اس طرح روایتہ میں جو پڑھی ہے حضرت مولا حسن سرکار نے اٹھا کے اپنی زبان مولا حسن دے منہ وچ داخل فرما دیتی ایسی طریقہ میرے آقا دا گھرتی دین دا صدقے جائیے امام حسن رضی اللہ تعالیٰ نو تو اور مولا حسین تواڈی عظمت تو بھی صدقے جاما کسے نو گھرتی مولوی دے وے کسے نو گھرتی جناب چاچا دے وے کسے نو گھرتی بابا دے وے نان کے دار کے جناب گھرتیاں دین دینے آپ ایک لے امام حسن تے حسین نو گھرتی دین والا امام الانبیاء نبی دی ذات لجپال کریم آقا دی ذات سرکار دے مولا حسن نو بھی گھرتی دیتی مولا حسین نو بھی گھرتی عطا کی تھی حضور نے فرمایا چنگے بندے دی گھرتی دوایا کرو یہ سرکار دی حدیث سے چنگے بندے دی اے ماں پیو دے حق جے اولاد تے چنگے بندے دی گھرتی دوایا کرو تاکہ سرکار نے فرمایا او دے وصف پیدا ہون والے وچ بھی آ جان
ہوں ماں کہندی ہے پتر شرارتاں بہتیاں تاں کردا جے دادے نے گڑتی دے دیتی سی یہ دادے نے گڑتی دے دیتی سی شرارتی تے ایڈا نہیں سی پر دادے گڑتی دے دیتی ہے ماں یہ کہندی ہے میں کہنا جی دادا گڑتی دے تے پتر او دے تے جا سکدا تے جے امام الانبیاء گڑتی دے تے پھر شہزادے حسنین کریم محمد عالم کی ہوئے گا میں تے کہنا وہ گڑتی دا فائدہ کی ہویا نبی نانا علی بابا سخاوتی ہو تو ایسی ہو نبی نانا سارے مل کے ایک باری پڑھو جڑے بندے چپ نے انہاں دی زبانہ کھل جان آکھو نبی نانا علی بابا نبی نانا ایڈا خشک موضوع تے ارشد رضوی او دے وچ وی ہے رنگ پردہ پیا ہے تہاڈیاں محبتاں دے نال ایک باری مدح دے کے آکھو نبی نانا علی بابا نبی نانا با سخاوتی ہو تو ہو درود پر سلام پر درود پر شجاعت ہو تو سی ہو درود شجاعت میرے آقا علیہ السلام نے کان وچ آذان آکھی اقامت آکھی سجے وچ آذان کھبے وچ اقامت آذان آکھنے تو بعد 7 دنوں تو بعد نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جنہوں 7 دن گزر جان 3 دن دا بھی ذکر ہے 7 دن دا بھی ذکر ہے اللہ پتر عطا کرے تے سرکار فرماندے نے او دے سر دے وال اتارو جی کی انہوں کہندے نے جانڈ کرا ٹھیک ہے ہاں وال اتارو تیری مان لینے سرکار نے ارشاد فرمایا او دے وال اتار دیتے جان سر والے وال پہلے وال پہلی عجامت ہو دی میری سرکار نے ارشاد فرمایا اے وال ماں دے شکم دے اندر اللہ تعالیٰ پیدا فرماندا ہے وال اتار دیتے جان نبی کریم علیہ السلام نے فرمایا وال اتار کے او دے سر دے اتے زعفران ملیا جائے زعفران لے کے خوشبودار او دے سر تے نانے بڑھن والے ہو تسی بھی سن لو باپ بڑھن والے ہو تسی بھی سن لو او دے سر تے کی لایا جائے اے شاید جڑے گھٹ لوگ ہیں جدے کردے ہونے نے اللہ ماشاءاللہ اہل علم بیٹھے ہو زعفران لگایا جائے سر تے اور جڑے وال سر تو اترن نبی کریم نے ارشاد فرمایا او سارے وال اتار کے ان والاں دے برابر چاندی صدقہ کیتی جائے چاندی صدقہ کیتی جائے میرا خیال ہے کہ لوگ ایک کام ہی کر دے ہونگے رواج ہی موقع اندرے اسی ماڑے ہیں وہ جنہوں رب پتر دے دے وہ کہدا ماڑا ہے کی خیال ہے جنہوں رب پتر دے دے وہ کہدا ماڑا ہے میری سرکار نے ارشاد فرمایا او دے وال اتارے جان والاں دے برابر صدقہ کیتا جائے چاندی کیتی جائے ماڑیاں دے گھراں وچ چولہا بالیا جائے اللہ تعالیٰ نے مینوں بیٹا عطا کر دیتا ہے حضرات گرامی ایتھے بیٹا پیدا ہوندا تے مٹھائیاں اڑ جاندیاں نے گل شرلے اڑ جاندے نے تیاں پیدا ہون تے اوتے صفے ماتم وچ جاندا ہے کوئی بندہ جناب دوسرے گھر تک اطلاع نہیں پہنچاندا پتہ لگ جاندا ہے اس گھر دے اندر بیٹی آئی ہے آقا نے فرمایا نا نا اگر بیٹی بھی آئے تے او خوشی منایا کر کیونکہ بیٹی تھی بھی رحمت بن کے آوندی ہے نبی پاک دے گھر دے اندر جناب زینب پاک آئیاں حضرت رقیہ پاک آئیاں جناب رقیہ پاک تے ام کلثوم حضرت بی بی فاطمہ آئیاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگو میرے بال ویکھ لو اللہ نے مینوں 4 بیٹیاں عطا کیتیاں جے جنوں رب 30 عطا کر لے سمجھ لے میرے گھر خدا دی رحمت آ گئی ہے یہی تے پیو دے لاشے نال چمڑ کے رون والیاں ہوندیاں نے کون روندا ہے کون خدمت کردا ہے انہاں ہی ماپیاں دی منجی نال بہ کے رونا ہے حضرات تیاں
दुआए करया करो अल्लाह इन्हां दे मुकद्दर चंगे फरमा दे। आखो आमीन। धी पैदा होवे ते रोने वाले रोई ना। अगरचे मुसलमानों तन पराया आशक ने आखिया धीयां लई ओए परदेस वे बाबल ओए पुत्रा लई जागी हीरा धीयां नूं वेख के कदी परेशान ना होवी, धीयां नूं वेख के सफे मातम ना बचा लई। मेरे आका ने फरमाया तेरे घर ते खुदा दियां रहमतां आ गईयां। ये ते तन पराया दुआ एदे वास्ते करी अल्लाह एदा नसीब चंगा कर दे, इनू कदी सुख दी तुख दी दवा ना आवे। अल्लाह सुखी जमान देन, हवावां ठंडियां इनू अपदियां रहन। मुसलमानों आशिक कहंदा धीयां लई ओए परदेस वे बाबल आते पुत्रा लई जागी हीरा। चुप रहना वे मुंह कख ना कहना, बातियां दियां तक सी हीरा। पुत्र ते बड़ियां डिमांडा करदा ते धी ने कदी डिमांड नहीं की। ये धीयां तेरे प्यार खुटन वालियां, धीयां अपने मापियां दे कपड़े सवारन वालियां, वो धीयां अपने बाप दी जुत्ती अगे लिया के पालिश करके रखन वालियां। इन्हां वल वेख के परेशान ना हो जाई। आका अलैहिस्सलाम ने फरमाया बेटी देवे रब या बेटा देवे, उहदे कन विच आदान पढ़ के मेरी सरकार ने फरमाया 7 दिनों तो बाद सर दे वाल उतारे जान बेटे दे। और सरकार ने फरमाया चांदी बराबर सदका भी करी। सदका करने तो बाद अल्लाह ने तौफीक दी ते अकीका करके उहदे सिर तो मुसीबतां दूर कर दे। सरकार ने मौला हसन दा अकीका कीता, मौला हुसैन दा कीता अकीका। सरकार ने बच्चे दे 2 बकरे और बच्ची वल्लों 1 बकरा, नर होवे या मादा। सरकार ने फरमाया जिस वेले तुसी अकीका कर दियो ना, जेड़ा बच्चा दुनिया ते आया है अगर किसी मुसीबत उदा सामना भी करेगी, उस खैरात दे सदके दे नाल अल्लाह ताला मुसीबतां टाल देवेगा। बोलो मुसीबतां। नाले जनाब अकीका करया करते, नाले वंडिया कर, आंडिया गवांडिया पड़ोसियां नूं वंडदा, खुशियां मनाया करा के बजाय जिथे लड्डू वंडना बर्फियां वंडना इत्थे रसगुल्ले चलते ने। मुसलमानों बड़ियां बड़ियां पार्टियां चलदियां ने, उत्थे जानवर लिया के दावत अपने रिश्तेदारां दी भी कर, अड़ोस पड़ोस दी भी कर, नाले उन्हां नूं दावत खवा ते खुशियां कर, नाले आखे मेरी आने वाली आखे मेरी मेरी आने। गर्मी भी है ते कबर दी गर्मी याद आएगी। एक बारी गज के आखो मेरी आने तेरे इश्क में उन्हें नेकी तुम्हें बनाना मदनी मदीने। पढ़ो पढ़ो आखो मदनी मदीने मद। वालिदैन ते फर्ज हक के उदा कि उहदे सिर दे माल मंडवा के अकीका कीता जाए। हाँ याद रख लो सरकार दी हदीस पा के अगर बाप वालिदैन गरीब ने नहीं यानी हिम्मत रख दे, सरकार ने फरमाया फिर जितना हो सके अल्लाह दी बारगाह बच्चे वास्ते दुआ कर दे। उहदी मापियां दी दुआ करना ही बच्चे वास्ते बेहतरीन सदका होवेगी। ते जे हैसियत रखदा तो फिर अकीका करे। हज़रात 7 दिनों तो बाद सरकार ने फिर वालिदैन ते की हक है। हुजूर ने फरमाया अल्लाह बेटा अता करे ते ओदा नाम रख। की नाम रख? ओदा नाम रख। की रखना है? जंटरमैन है। एक ही है जी, ये खौरे ऐसे ऐसे अजीबो गरीब नाम निकल आए। मैं तुहानू की दस सकना, सरकार ने फरमाया इस्लामी नाम रखे जान। इस्लामी नाम या रसूला इस्लामी नाम केड़ा केड़ा है?
सरकार ने ना हदीस विच लै के दसे, फरमाया ओ नाम रखो जिस नाम विच अल्लाह ताला दा सिफाती ना आउंदा होवे। की ना आउंदा होवे? मसलन जिवें अब्दुल्ला, अब्दुर्रहमान, सरकार ने फरमाया। फिर उस बाद नबियां दे नाम इस्माइल, इब्राहिम, ज़करिया, यहया, इस तरह अंबिया दे नाम। सरकार ने फरमाया जे सब नालों ज्यादा सोहना ना रखना ते मुहम्मद दे नाम दी निस्बत ना रख लो, महमूद करके रख लो, हामद करके रख लो, मुहम्मद करके रख लो। आका अलैहिस्सलाम ने इरशाद फरमाया जेड़ा बच्चा दुनिया ते आएगा, नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया ओदे मापिया ने मेरी निस्बत दे नाल अपने बच्चे दा नाम रखिया। या रसूलल्लाह दा फायदा की होवेगा? नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया मेरे वाल निस्बत करने वाले अपने बच्चे दे नाम दी उतनी देर तक मैं जन्नत विच नहीं जावांगा जितनी देर तक मुहम्मद नाम वाले दा हाथ फड़ के जन्नत विच ना ले जावां, मैं उन्होंने जन्नत विच ले जावांगा। साबित होया जिस बच्चे दे नां दी निस्बत नबी वाल हो जाए वो जन्नती है, ते जिहड़ा कलमा पढ़ के सीना ही नबी दा मदीना बना लाए हैं, उस बंदे दे बारे की ख्याल है तेरा? नबी करीम दे गुलामों सरकार फरमा ना सोना रखो, बोलो ना, फिर आखो ना इंजदा रखो जेड़ा ना पुट्ठा ना हो सके। यानी जेड़ा ना बदया ना कुछ हुंदा है, मतलब ना अमीन है, मीना मीना मीनू, ये अल्फाज ना यूसुफ, ये तुहानू समझाने वास्ते आसान वास्ते नहीं। हुजूर ने फरमाया जिसका नाम पुट्ठा कोई आदमी पुकारदा है अल्लाह ताला दी दोज़ख उन्हों आवाज़ा देंदी है, ओए पुट्ठा ना लेने वाले जन्नत छोड़ के जहन्नम वाले पासे न टुर पे। सरकार ने फरमाया ऐसा नाम रखो जिदे विच कोई ऐसा भी अल्फाज उल्टा ना आ सके, हो सके ते नामे मुहम्मद दे नाम ते नाम रखिया जाए। और ऐसा नाम रखो कि किसी आलमे दीन दे कोल नाम रखवाओ ताकि बच्चे दे उत्ते ओदे नाम दे बड़े अच्छे असरात पैंदे ने। मसलन मैं एक मिसाल देन लगा, नाम है इब्राहिम, की नाम है? समझो ना की नाम है? एदा माना बुजुर्गी वाला। अगर किसी का नाम मुहम्मद इब्राहिम रख दिता जाए, हर शख्स आखेगा ओ इब्राहिम, ओ बुजुर्गी वालिया, ओ बुजुर्गी वालिया, ओ बुजुर्गी वालिया। हज़रात इस तरह ही नाम है यूसुफ, नाम ज़करिया, यहया, चलो सारे छोड़ो, मेरा नाम देख लो मुहम्मद अरशद। की नाम है? याद कर लो, तुसी आखोगे खौरे केड़े मौलवी साहब सन। की नाम है? मुहम्मद अरशद। एदा माना भला की बनता है? सुभान अल्लाह, बहुत बड़ा तलीम याफ्ता। तुसी ते आखो सुभान अल्लाह, इन्ना नहीं आखना। 12 साल जो मर्जी सुना छड़ा कड़ा ही सुनी सी अगे। अरशद दा माना बहुत बड़ा तलीम याफ्ता। आहो ये जाके पढ़ लेना, पावे जाके लभ लेना, तो अगले जुमे मैनू दस देना। अच्छा मैं तो एडा नहीं हाँ, पर सदके जाइए मैं जिसले ना माना पढ़िया ना, मैनू तो नहीं सी पता हुण मेरे मापिया ने ना रखे। जदों मेरा नाम आ गया मुहम्मद अरशद स्टेजां ते आया, बहुत बड़े आलिम दीन ने आख्या अब आपके सामने मौलाना मुहम्मद अरशद साहब आ रहे हैं। मौलवी ते मैनू यकीन ना आया। चलो अगे चलदियां दाता दे स्टेज ते ऐलान हो गया, पाक पतन शरीफ चला गया, उस स्टेज ते ऐलान हो गया, फैसलाबाद ऐलान हो गया। सदके जाइए सारिया स्टेजां ते आवाज पैन लग पई मुहम्मद अरशद आ रहा है। ते जदों मैं गया अपने शेख दे आस्ताने ते, उदों जो आवाज आई मुहम्मद अरशद माना की बांडा तलीम याफ्ता, मैं क्या अज गल बन गई। पीरा ने कह दिता नहीं सा पढ़िया ते सब कुछ आ गया है। नामा दी बड़ी जदू किसे वेखो ना हुण तुसीं जिंदाबाद कहंदे मुहम्मद अरशद रिजवी जिंदाबाद, तुसीं हुण किन्ने लोग बैठे हो? खुदा बेहतर जानदा तुहाडे चो अल्लाह दा केड़ा महबूब बैठा है, केड़ा नबी पाक दा कोई हुजूरी वाला गुलाम बैठा है। ते जे उन्हें बंदे ने मैनू जिंदाबाद कह दिता तो हो सकता उम्र वध सकती है कि नहीं?
کی خیال ہے ساڈا تے ایمان تے عقیدہ بندے رب دے نگاہ کر کے تقدیر بدل دین دے بندے رب تائیوں تانوں بلانا کہ اپنی جناب اپنی بگڑی بنان واسطے ورنہ میں تواڈے نال نکما پاپی جے بڑا گناہگار تے سیاکار بدعمال جے ایک باری پڑھو پتہ نہیں رب تعالیٰ کدی زبان چوں لفظ نکلے قبول فرما لے آکھوے بندے رب دے نگاہ کر کے تقدیر دے لکھی لو محفوظ والی تحریر دین دے لکھی لو محفوظ والی مسلمانوں نبی پاک دے دیوانیوں وقت تے بالکل تیزی دے نال گزردا جا رہی ہے آقا علیہ السلام دے فرمان نا او دا چنگا رکھو او دا عقیقہ کر دیتا جائے بچے دا پھر بچے تو جناب جدوں بچہ تھوڑا جیا ہوش سنبھال لے حضور نے فرمایا انہوں چنگے استاد دے اگے جا کے شاگرد بنا اے والدین دے فرائض نے چنگے آنکھوں تے سے چنگے تو انہوں لگتا ہے کسی جعلی استاد دے پلے ہی ماں پیو نے پایا ہے کسی چنگے مطلب میں حدیث وچ لفظ پڑھے نے بزرگ بار ریش سفید داڑھی جدا چہرہ بل بھی مالک ویکھ کے بھی حیا کرے حضور نے فرمایا ایسے استاد دے انہوں پلے پائیں کہ جیڑا بچے نو سینے دے وچ علم کٹ کٹ کے عشق مصطفیٰ دی شمع روشن فرما دے اینج دے استاد تے جے استاد ہوئے نا صرف ڈکر پان آڑا تے شگرد الف ننگا ٹرے گا جے استاد ہوئے سگٹاں پین آلا تے پتر جناب شگرد وچ ہاں وہ بھی پڑھے گا وہ بھی آکھے گا استاد ہوری آئندے نے تیسی ہمیشہ شگرد وچو استاد دی چلک نظر ہوندی ہے مرید وچو پیر دی چلک نظر ہوندی ہے آقا نے فرمایا او دی رہبری واسطے تربیت واسطے چنگا استاد انہوں دیوی تاکہ او اگر جنم تے تیرے گھر وچ بچے نے لیا ہے تے او جڑا استاد انہوں ملے نا او علم ایسا پڑھائے جڑا علم نافع ہو جائے نافع علم ہوئے کریم آقا دے غلاموں ایک مدینے شریف وچ غازی رہندا سی غازی عبد الرحمن کی نام سی غازی نا اچھی آکھو غازی غازی عبد الرحمن او دا کام کسی جہاد کرنا جدو پتہ لگنا نا کسی علاقے جنگ لڑی جا تلوار پکڑنی 24 گھنٹے مسلح رہنا تلوار لینی تے نکل جانا جدو کروں نکلن لگا نا ساری زندگی جہاد ہی کیتا ہے کروں نکلن لگا تے بیوی امید تے سی خیال کردہ اللہ میں نو بیٹا عطا کرے یا بیٹی عطا کرے تے بیوی نو جان لگا پلا کی کہندا ہے میرے جانے تو بعد اللہ تینو ہیرے ورگا پتر دے گا نا انہوں اسلامی تعلیم دینی ہے اسلامی کیڑی تعلیم سارے بولو انہوں اسلامی تعلیم دینی ہے غازی عبد الرحمن تے جنگ وچ چلا گیا میدان جنگ دے اندر روایات وچ آوندا 25 سال دا عرصہ گزر گیا غازی نو جنگ کر دیا کجنا اگے گزردا اگے جنگ وچ جنگ ختم ہو گئی پھر اگے چلا گیا اوتھے ختم ہو گئی پھر اگے چلا گیا غازی ہر جنگ وچوں غازی بن کے نکلدا ہے جام شہادت دا پیالہ تے نہ پی سکیا 25 سال تک گھر نہ آیا بیوی نو اللہ پاک نے بیٹا عطا کیتا جدوں بیٹا چلن لگ پیا ہوش سنبھالی او بچے نو لے کے اپنے خامد دی وصیت دے مطابق چلدی چلدی سرکار دی مسجد دے اندر لے کے آ گئی اس ویلے مسجد کے اندر پڑھان والے سیدنا امام محمد مالک سن امام مالک رضی اللہ تعالیٰ عنہ اس لئے مسجد نبوی دے خطیب و امام سن عورت لے آ کے غازی عبد الرحمن دی بیوی آن کے کہنے لگی حضور ایک بچہ ہے انہوں داخل فرما لو آپ نے فرما بیوی بٹھا دے حضرات مسجد نبوی دے اندر غازی عبد الرحمن دا پتر دین پڑھیا کوئی ہے ایسا بچہ بندہ جیڑا کہ اللہ میں نے بیٹا عطا کرے گا تے میں نے دین دا حافظ تے عالم تے مبلغ بناوا غازی عبد الرحمن دا بیٹا دین پڑھ رہے ہیں امام مالک دے کولو 25 سالاں بعد خیال آیا کہ میں واپس لوٹا گھر جاواں واپس مدینے شریف آیا تے مدینے دا نقشہ ہی بدلیا ہویا بولو مدینے دا نقشہ ہی بدلیا ہویا
पुछता पछांदा कहंदा है सारा जहान बदल जाए मुहम्मद दा मदीना ते नहीं बदल सकदा। सरकार दा रौज़ा ते उत्थे ही होवेगा ना। आस्था ने ते आके हाज़री दित्ती, लोकां नूं पुछिया बई इत्थे गाजी अब्दुल रहमान एक रहिंदा सी, उन्हां लोकां भी ना पहचानिया, 25 साल एक अरसा गुजरिया सी। उन्हां आखिया गाजी ते 25 साल हो गए ने, चला गया, पता नहीं मर गया है जिंदा है, लेकिन उन्हां कहा रहिंदा कित्थे है? उन्हां कहा सामने गली जिहड़ी है ना सरकार दे रोजे तो बाहर निकल ते एक महल्ला उहदे विच गाजी अब्दुल रहमान दा घर। गाजी चलदा चलदा अपने घर दे अंदर आया, रवायात विच आउंदा गाजी ने वेख्या अपना मकान बसीदा जा मकान, कच्चियां उहदियां दीवारां, टुटा जिहा उहदा दरवाजा, ते लोकां ने आख्या बाबा जी बोले कहन लगे ओए आने वाले जणिया ए गाजी अब्दुल रहमान दा मकान ही, इत्थे गाजी रहिंदा रहा, हुण उत्थे इत्थे उहदे बच्चे रहिंदे ने, आप ते चला गया, जंगा लड़दा हुंदा सी। गाजी बोलिया कहन लगा बाबा जी तुहाडा भला होवे, जाओ तुसी चले जाओ, हुण मैं आपे शनाख्त करवा लवांगा। ओए गाजी ने 25 सालां बाद दरवाजा खड़काया, अंदरों गाजी दी आलियां बोलियां कहन लगियां कौन है? उन्हां आख्या मैं गाजी अब्दुल रहमान आ। हजराते गिरामी अहलिया बोलियां कहन लगियां गाजी नूं ते 25 साल दा अरसा गुजर गया, वो घरों निकल गए ने जिहाद वास्ते। गाजी जी तुसी अपनी निशानी ते दसो। गाजी बोलिया कहन लगा अपनी बीवी नूं कहंदा है जदों मैं गया सा उसले मेरी अहलिया दे बतन विच जिन्हां उम्मीदां लगियां होईयां सन, अल्लाह बेटा या बेटी अता करने वाला सी। मुसलमानों मैं ये निशानी दसी, बीवी ने दरवाजा खोलिया, आखन लगी बिल्कुल जदों तुसी गए सो अल्लाह ने बेटा अता कर दिता, चंद महीनों तो बाद बेटा अता किया, वो बेटा जवान होया। गाजी बोलिया कहन लगा फिर बेटा किथे छोड़ आई? बीवी बोली कहन लगी उन्होंने मैं सरकार दी मस्जिद के अंदर छोड़ के आई हाँ, जनाबे इमामे मालिक दे सपुर्द करके आई हाँ। उस्ताद बड़ा चंगा वेखिया सी, मैं जाके उहदे सपुर्द करके आई हाँ। गाजी कहंदा तेरे नाल गल्लां बाद विच करांगा, पहले मैं इमामे मालिक दे कोल जाके मिल के आवां। ओए औलादा अखां दी ठंडक हुंदियां ने। कहन लगा मैं जिहाद करदा रहा, अल्लाह पाक ने बेटा अता कीता है, मैं बेटा ते वेख के आवां। मुसलमानों चलदा चलदा मस्जिद दे अंदर आ गया। गाजी फरमाउंदे ने असर दी जमात हो रही सी, मैं आन के वुजू कीता और असर दी नमाज इमाम साहब दे पीछे पढ़ी। लोकां ने पुछया मुसल्ले ते बैठण वाले कौन ने? उन्हां आख्या ए इमामे मालिक नहीं, ए उन्हां दे नायब ने, नायब। उन्हां आख्या इमाम साहब किथे ने? सरकार हुजरे दे अंदर बैठे हुए ने। ओए गाजी चलदा चलदा इमामे मालिक दे कोल गया, जाके दुजानो होके बैठा होया, अर्ज करदा या सरकार मेरा बेटा तुहाडे कोल शागिर्द बन के आया, सरकार मैं मुलाकात वास्ते आया वां। ओए पुत्रा वालियो वेखना पापे किन्ने खुश हो जांदे जे। इमामे मालिक बोले कहन लगे गाजी जी तुहाडा नां की है? उन्हां आख्या मेरा नां गाजी अब्दुल रहमान, 25 साल दा अरसा गुजर गया, मैं अपने बच्चे नूं मिलन वास्ते आया। इमामे मालिक बोले कहन लगे गाजी जी जे तुसी घर नहीं आए ते जिदे पिछे नमाज पढ़ के आए हो ओह ते तुहाडा बेटा सी, जिदे पिछे नमाज पढ़ के आए हो ओह ते तुहाडा बेटा सी। गाजी अब्दुल रहमान चलदा चलदा आन के अपने बेटे दे कोल बैठ गया। दरसे हदीसे पाक दिता जा रहा है, हदीस प्यो ने सुनिया, बाप ने हदीस पाक दा दर्स सुनिया। सलाम जिसले दुआ खैर हो गई ते सलाम लिया और छाती दे नाल अपने बेटे नूं लगाया, अर्ज कीती नीली छत दे वारिसा मैं तेरे नबी मस्जिद मेरे नबी पाक दी मस्जिद नबवी दे अंदर मैं खलोता होया, सारी जिंदगी जिहाद कीता, शहादत दा मौका नहीं मिलिया, शहादत दे नाल सरफराज नहीं होया। मेरे आई अल्लाह मैं राजी हाँ, मैं राजी हाँ। मुसलमानों खुशी दे नाल नाल पसीना आ गया मत्थे ते। अल्लाह पाक ने फरमाया इस खुशी दे नाल एदी जान कब्ज कर ली जाए। मुसलमानों जनाजा भी पुत्र पढ़ाने वाला है, अगर पुत्रां नूं तरबियत चंगी दिती होवे ते जनाजे भी पुत्र पढ़ांदे ने, औलादा जनाजे पढ़ांदियां ने। खुदा दी कसम उठा के कहना ओए मैं बैंक बैलेंस बढ़ाने वाले हो, मालिक बनाने वाले हो, कोठियां दे मालिक बनाने वाले हो, बंगलियां दे मालिक बनाने वाले हो। ए बंगलियां नाल नहीं जाना, कोठियां नाल नहीं जाना, तेरे कारखानियां नाल नहीं जाना। अपने बच्चे नूं कुरान दा हाफिज बना, अपने बच्चे नूं कुरान पाक दा आलिम बना। खुदा दी कसम उठा के कहना मर भी गया ते औलाद पिछे सदका जारिया रखेगी।
بولو اولاد پیچھے صدقہ جاریہ رکھے گی. اگر اولاد چنگی ہوئی تو پھر تیری بخشش یقینی ہے، تے جے اولاد چنگی نہ ہوئی تو پھر بخشش یقینی نہیں. اور مسلمانوں یہ تے بیٹے دی گل سی نا، ایک او بھی باپ جن نے اپنی بچی دی تربیت کی تھی. بولو بچی دی سرکار دی حدیث پاک کے جڑا دو بچیاں اپنیاں پالے، دو پال کے انہاں نو اگلے گھر اچھا گھر ویکھ کے نیک صالح اگلے گھر ٹور دے. میری سرکار نے فرمایا قیامت وال دن انج میرے قریب ہوئے گا جویں دو انگلیاں آپس میں جڑیاں، اے جویں دو انگلیاں جڑی. نبی پاک دی اگر سنگت چاہندے ہو اپنی اولاداں دی ان تربیت کرو. سرکار فرمایا بچہ 8 سال دا ہو جائے 7 سال دا انہوں ترغیب کرو نماز دی. 10 سال دا ہو جائے انہوں مار کے پڑھاؤ، انہوں دے بستر علیحدہ علیحدہ کر دیو. نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا پیڑیاں محفلاں وچ بیٹھن تو روکو، منع کرو، ورنہ تواڈے اس حضرات بچہ بہت پیڑیاں محفلاں وچ بیٹھ کے غلط سوسائٹی اختیار کر جائے گا. بجائے اس تے کہ اس لئے آکھے جی میری ہن پہنچ نہیں میں کمزور ہاں، تے پہلے بچے دے کان وچ اذان پڑھ کے تے انہوں نعت پڑھنی سکھا، اللہ اللہ کرنا سکھا، تاکہ تیرا بچہ دینی ماحول وچ پرورش پائے تے انشاءاللہ مرنے تو بعد بھی ایک قبر تیری نبکہ نور بنا دے گا. سرکار نے فرمایا ایسا باپ جڑا اپنی اولاد نو تربیت کر کے شادی کر دے، وہ بیٹی جدی شادی ہو گئی تے آخری ویلا باپ دا آیا نا تے ایک پیغام بھیجیا میری دھی نو آکھو مینوں آن کے ایک واری مل جائے. ایسے بھی داماد میں ویکھے نے جوائی ویکھے نے جڑے دھیاں نو بالکل گھر جان ہی نہیں دیندے. باپ دا آخری ویلا آ گیا، اپنی بیٹی نو اڈیک دے پیا، آندا جاؤ جا کے قاصدہ کوئی میرا پیغام لے جا کے میری بیٹی نو آکھ اپنے مرن والے باپ نو ایک واری ویکھ لے. نزادیاں کھڑیاں میرے تے تاری ہو گئیاں نے مسلمانوں. قاصد چلدا چلدا بیٹی دے گھر دے اندر آ گیا، آن کے کہن لگا بچیے تیرا باپ بڑا بیمار ہے اور چل تیرا انتظار پیا کر دے. ہن بچی بڑی چنگی سی، چنگی ہو دی تربیت سی، آکھن لگی میرا شوہر تو جناب گیا ہویا جہاد دے اوتے جنگ تے جان لگیا، او مینوں وصیت کر کے گیا سی کہ کب جناب کے دروازے تو باہر پیر نہیں رکھنا. مسلمانوں میں اپنے شوہر دے حکم دی پابندہ. چلدا چلدا قاصد واپس آ گیا. باپ بولیا کہن لگا میری بیٹی نو دوبارہ جا کے آ کے چند ساما دا مہمان رہ گیا تیرا باپ، آن کے ملاقات کر لے. ہن قاصد پھر آیا آن کے کہن لگا بیٹیا اے چھوٹی بے اجرا بچی اے تیرا باپ دنیا تو جان والا ہے. وہ کہندا ہے آخری ویلا نزادیاں کھڑیاں قریب ہی آ گئیاں نے، آن کے اپنے باپ دی سیوا کر لے، خدمت کر لے، ویکھ لے. بچی نے پھر وہی جواب دیتا میرا خامد جہاد تے جان لگیا، منع کر گیا ہے، پیر بھی نہیں دروازے تو باہر رکھنا، میں تے اپنے شوہر دے حکم دی پابندیاں. مسلمانوں جس لئے قاصد ٹرن لگا آواز دے کے بولی کہن لگی وے قاصدہ میرے باپ دے کولوں آئے ہیں، ہن میرا بھی ایک پیغام لے کے چلا جا. آکے بی بی پیغام کتھے لے کے جانا ہے؟ انہاں کیا حسنین کریمین دے نانا دے کول، فاطمہ دے بابل جان دے کول چلا جا، امام الانبیاء نبی دے کول جا اور جا کے کہنا ایک باپ اپنی دھی نو اڈیک دائے اور اس بچی دا شوہر منع کر کے گیا ہے. سرکار باپ دی مننے یا شوہر دی مننے، اوہ قاصد آقا دے کول آ گیا اور آن کے کہن لگا سونیا اس بچی دا باپ اڈیک دائے پیا، آقا شوہر منع کر گیا ہے. ہن او بی بی شوہر دی مننے یا باپ دی مننے؟ آقا علیہ السلام نے فرمایا شوہر منع کر گیا ہے، انہوں آکھو اپنے شوہر دے حکم دی پابندی کرے، اپنے باپ دے حوالے گلاں اپنے مالک دے سٹ دے وے، اللہ تعالیٰ دے حوالے کر دے وے، شوہر دے گھر دی خیال کرے اور شوہر دے اپنی اولاد دا خیال کرے، اپنے پردے دا خیال کرے، اپنے شوہر دے حکماں دی پابند رہے. مسلمانوں جس لے اینی گل سرکار نے کر دیتی، بچی دیاں ایک واری چیخاں نکل گئیاں. مطلب کی سی آقا علیہ السلام نے بھی اجازت نہیں دیتی. مسلمانوں قاصد جان لگا، بچی بولی کہن لگی وے جانے والیا
میرے باپ دا انتقال ہو جائے انہوں غسل دے کے کفن پا کے میرے باپ دا جنازہ میرے دروازے دے گوندی لے کے لنگ جانا جدوں میرے دروازے گوندی لنگو گے میں کفن وچوں اپنے باپ دا ایک واری چہرہ ویکھ لاں گی ایک واری اپنے باپ دا مکھڑا ویکھ لواں گی مسلمانوں کتھوں درد لے کے آواں بچیاں والیو تھیاں والیو سارے مسلمانوں ادھر باپ دا انتقال ہو گیا وصال ہو گیا غسل دیتا کفن پایا جنازہ جان لگا مسلمانوں اوہی قاصد بولیا کہن لگا آکھن لگا جنازہ لجان والیو او تھی بھی اڈیک دی ہوئے گی اپنے گھر دے اندر جدوں خامت دی حکماں دا پابند بن کے رہنا پا گیا ادھروں دی جنازہ لے کے چلو جدھر اس بچ مرن والے دی تھی دا کھارے مسلمانوں جس لئے جنازہ آیا آواز دیتی بی بی او بیکلا تیرے مرن والے باپ دا جنازہ آ گیا مسلمانوں چھاتے چڑھ گئی اور سسکیاں پھردی آواز دین دیئے آندھیے کفن وچوں میرے باپ دا ایک واری چہرہ ننگا تے کرو تاکہ مرن والے باپ دا چہرہ تے ویکھ لواں جدو چہرہ اپنے باپ دا ویکھیا وہ صبر دے بندن سارے ٹوٹ گئے ہاتھ بن کے آندھیے بابا جانی مینوں معاف کر دینا میں شوہر دے حکماں دی پابندی کر دی رہی ہاں اور آقا نے بھی اجازت نہیں سی دیتی یہ جنازہ قبرستان دے اندر پہنچیا سکے اس جنازے دے جس جنازے وچ آمینہ دا لال بھی آیا ہے سرکار بھی تشریف لے کے آ گئے اور سرکار مسکران دے پائے نہیں سرکار فرمایا لوگوں جنہیں جنتی ویکھنا ہوئے اے قبر والے نو ویکھ لے جنہیں نیک ویکھنا ہوئے جنتی روح ویکھنی ہوئے انہوں ویکھ لے سارے مٹی پا کے آ گئے صحابہ نے پوچھیا یا رسول اللہ اے جنتی ہون والا آدمی جدے بارے تساں فرمایا جنتی آدمی ہے آقا نے کیڑا عمل کیتا ہے جدے بارے تساں فرمایا جنتی آدمی ہے آقا نے فرمایا تیاں دی پرورش بڑی چنگی کی تھی انہیں اولاد دی تربیت بڑی چنگی کی تھی سی اے دی اولاد دی تربیت دے بدلے اللہ تعالیٰ نے انہوں جنت عطا فرما دیتی ہے اے دی اولاد دی تربیت نے بڑی اچھی کی تھی تے اے دی تربیت دے نال انہیں شوہر دی تابعہ داری کی تھی لہذا اگر شوہر دی تابعہ داری عورت کرے بیٹی اس دی کرے تے اس کا باپ بخشیا جاندہ ہے اگر چاہنے کہ تیرا بھی آخری ویلا سونا ہوئے قبر و حشر سونا ہو جائے آقا نے فرمایا اپنی اولاد نو تربیت چنگی دے سورت یوسف دا نہ مطالعہ نہ کروا آقا نے فرمایا اپنی بچیاں نو سورت نور پڑھا تاکہ انہوں نے پردے دا خیال اور انہوں تے پردے دی جناب آیتہ انہوں نے پڑھا تاکہ پردہ انہوں تے آ جائے تے جنہی تھی پردے میں ٹرن لگ پے گی جدہ پتر نمازی بن جائے گا قرآن دا عادی بن جائے گا شریعت مصطفیٰ دا پابند بن جائے گا او مرنے والے ماپیاں دی قبر بھی بکہ نور بن جائے گی حضرات گرامی سرکار پھر آخری بات کر کے اجازت چاہاں حضور فرمایا جنہوں بچہ جوان ہو جائے وہ دی شادی کر اور شادی واسطے ایسا کار تلاش کر کہ جس کار دی وجہ تو مامی یا نانکیاں تے کوئی حرف نہ آ سکے فرمایا نانیاں دے وچ جائے گا نانکیاں وچ مامیاں وچ جائے گا انہاں دی صحبت دا اثر بھی اے دیتے بڑا پئے گا آکر فرمایا ایسا کار تلاش کر کہ جس کار نو تلاش کرنتے ایسی اپنی بہو لے کے آ کہ جس بہو دی وجہ تو انہوں آدمی کوئی ماں دی وجہ تو علامہ نہ دے سکے کہہ نہ سکے فلانی ماں دیا پترا فلانی ماں دیا پترا آقا علیہ السلام نے فرمایا چنگا کار تلاش کر تاکہ ماں تہجد گزار عبادت گزار ہوئے تھے اولاد بھی چولی وچ صالحہ پیدا ہوئے گی نبی کریم نے ارشاد فرمایا مت ایسا رشتہ تلاش کرو کہ جدی وجہ تو اولاد دے بارے لوگ آوازہ کسن اللہ رب العالمین اولاد دے حقوق نو جانن دی اور پہچانن دی توفیق عطا فرمائے ہر جمعے دیاں کیسٹاں ریکارڈ ہوندیاں نے قاری محمد جہانگیر رضوی صاحب انہاں اہتمام کیتا ہے مکتبہ فیضان محدث اعظم کیسٹ سینٹر رنگ بازار فیصلہ آباد تمام اقسام دیاں کیسٹاں علماء کرام دیاں ایتھوں ملدیاں نے انی ریکارڈنگ ہوندی پچھلا جمعہ اس تو پچھلا جمعہ اس تو پچھلا جمعہ کافی دیر تو ریکارڈ کر رہے ہیں جنہاں حضرات نو یہ کیسٹاں چاہیدیاں ہون اور لیا کرو اپنے گھراں چلایا کرو تاکہ تواڈے دنیا تو جان تو بعد بھی تواڈی اولاد اے سن کے ہن تو تیاری کرو تاکہ تانوں قبر وچ فائدہ